مهم چنگے اوہ مندیاں بھی جانو چنگیاں نے تے جڑیاں آپ چنگیاں علی شاہ دی نظر جڑیاں پیر جڑیاں پیر ناصر شاہ دی نظر منظور ہویاں جڑیاں پیر جڑیاں پیر محمود شاہ دی نظر منظور ہویاں اوہ مندیاں بھی جانو چنگیاں نے اے نگری وسے شالا شالا
كليانا بچھانا راہوں میں ہم آنکھیں بچھانے والے ہیں نیج میرا مرشد آیا محمود شاكرين.